آج شاپنگ کے لیے آئی ہیں آپ؟ ہاں جی، بس شاپنگ کیا کرنی غریب بندوں نے، یہ بتائیں مجھے، اس مہنگائی کے دور میں شاپنگ کیا کریں ہم؟ بچوں کے کپڑے پورے کریں، کوئی شادیوں کا سیزن آ رہا ہے، روٹی پوری کریں کہ کپڑے پورے کریں، کیا کریں ہم؟ یہ بتائیں بس ہمیں۔ جو اب تنخواہیں دے رہی ہے گورنمنٹ ہمیں، جو تنخواہ دار بندہ بیچارہ وہ کس قدر پس رہا ہے، کسی کو اندازہ ہی نہیں ہے اس بات کا۔ کوئی خاندان چ شادی آئی تے 2 مہینے the budget ساڈا خراب ہو جاندا پورا، 2 مہینے دا۔ بندہ کیہڑے پاسے جاوے؟ پتہ نہیں حکومت کتھے ستی ہے، کی کردی پئی ہے۔ ویسے تاں اوہ ڈویلپمنٹ والے بڑے کم کر رہے نیں۔ ڈویلپمنٹ ہی کرنی ہے نا بس صرف اوہناں نے۔ ڈویلپمنٹ دا کی فائدہ جے کسے غریب دی روٹی نہ پوری ہوئی تے؟ ایہہ ڈویلپمنٹ نوں سر چ مارنا اے کسے نے۔ ایہہ پلازے بنا بنا کے کسے غریباں نوں یا تے فیر دین کسے نوں، دکاندار نوں۔ ایہہ تاں سارے وڈے وڈے ڈھڈاں والے، وڈے وڈے تاجراں دے پلازے بندے نیں۔ کسے غریب نوں کوئی دکان نہیں ملنی ایتھے، ایہہ تسی یاد رکھو۔ غریب وچارا اوہی اپنے ہتھ نال روٹی کما کے جیہڑا کھائے گا، کوئی روٹی پوری کرے گا۔ خدارا مریم نواز صاحبہ نوں میری اگر ریکویسٹ ہے اوہناں اگے کہ پلازے بنان دی بجائے نا کوئی اوہ لوکاں دی روزی روٹی دا بندوبست کرے، لوکاں واسطے اوہ پلازے بناوے فیر جتھے غریب بندیاں نوں دکان دیوے۔